سیدنا عمر بن خطاب دا دور حکومت سی۔ آپ نے اک دستہ بھیجیا فوج والا، شام دا ملک فتح کرن واسطے بھیجیا سی۔ عبیدہ بن جراح رسول اللہ دا صحابی سپہ سالار اے۔ ایہہ جناب قافلہ پہنچیا، فوج عمر دی پہنچی ملک شام، لڑائی بن گئی، فتح نصیب ہو گئی، اسلام دا لشکر غالب ہویا، اسلام نوں فتح مل گئی، خوشی آ گئی۔ ارد گرد جیہڑیاں چھوٹیاں ریاستاں سن، انہاں دے بادشاہ کوئی کافر، کوئی مجوسی، کوئی عیسائی، انہاں تے رعب، دبدبہ، ہیبت اسلام دی آ گئی۔ اوہ آئے، عبیدہ بن جراح دے کول آ کے عرض کردے نیں، اے عبیدہ بن جراح، شام دی فتح مبارک۔ مبارک ہووے۔ عمر دا اسیں ناں سنیا وے، لہذا اسیں عرض کرنے، عمر نوں سدو، آ کے ملک شام ویکھے، اس بہانے اسیں عمر نوں ویکھاں گے۔ ایڈا ناں، ایڈا ناں عمر دا۔ چلو ہن بہانہ ہے بھئی شام فتح ہویا کھلا، ایتھے وی عمر دی حکومت قائم۔ لہذا آ کے اپنا ملک علاقہ ویکھے، اس بہانے اساں وی دید عمر دی کر گھنسوں۔ عبیدہ بن جراح خط لکھیا ہے۔ توجہ ہے سہی؟ سبحان اللہ۔ خط لکھیا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپنے حاکم نوں۔ بسم اللہ شریف تے ابتدا کیتی، اللہ دی حمد کیتی، تعریف رب دیاں کیتیاں، نبی تے درود پڑھا، تعریف کیتا، بھیج دتا، حضور خوشخبری ہووے، ملک شام فتح، ارد گرد دے جیہڑے ریاستاں دے حاکم نیں، جناب دی دید کردے نیں، حضور تشریف لے آؤ۔ عمر نوں خط اپڑا ہے۔ اج دنیا پئی نعرے ماردی اپنے لیڈراں دے۔ میں حیران ہونا یار، ہوٹلاں تے بہہ کے گلاں کردے نیں بندے۔ کوئی نون دا بندہ ہے، کوئی پی ٹی دا بندہ ہے، کوئی پی ٹی I دا بندہ ہے۔ میں تے آکھاں گا رب دے بندے بنو۔ سبحان اللہ۔ نون میم لام دے بندے نہ بنو، رب دے بنو۔ ہوٹلاں تے بہہ کے گالاں کڈھن گے اک دوسرے دے گھر نوں، برداشت کرن گے، لیکن جدوں پارٹی دے لیڈر نوں گال کڈھن گے تے فیر تک گل آ جائے۔ اتنا درد، اتنا درد تے قرآن دا کرنا سی، مولا حسین دا کرنا سی، شاہ علی دا کرنا، اللہ دے نظام قرآن دا کرنا۔ اج قرآن توں وی ودھ لیڈر بن گیا۔ او قبر تینوں لیڈر نہیں چھڑاونا، قبر دے اندر محمد دا قرآن آونا ہے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! یا رسول اللہ! کربلا دا شاہ حسین! واہ حسین، واہ حسین! کربلا دا شاہ حسین! واہ حسین، واہ حسین! چپ، بجلی گئی ہے، اونج گیا ہے؟ چلو، اللہ اللہ خیر کرے۔ آ جاؤ، میرے ول ویکھو، میں آواز پہنچانا۔ سیدنا عمر بن خطاب۔ خط ملیا جدوں عمر بن خطاب نوں مدینے دے اندر، ادھی دنیا دا حاکم عمر ہے۔ تیاری سن، کپڑے وی نویں چاہیدے ہون گے، سواری وی اعلیٰ چاہیدی ہووے گی عمر نوں۔ نہ، نہ، جنہاں کپڑیاں دے اندر 17 ٹاکیاں والا قمیص عمر نے پایا سی، گھر نہیں گئے، اک غلام نوں سدیا۔ اک غلام نوں عمر سدیا وے۔ فرمایا، چل، چل یار، شام چلیے۔ گدھا مبارک سواری سی۔ عمر جدوں مدینہ توں باہر نکلے، غلام نوں فرمایا، فرمایا، سفر ونڈاں گے، کجھ پندھ توں پیدل چلیں، میں سوار رہواں گا، فیر کجھ فاصلہ میں چلاں گا، توں سوار رہویں۔ میرا مصطفیٰ وی ایویں کردا سی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ خیر، چل پئے وارو واری، کبھی عمر، کبھی غلام سوار، کبھی عمر سوار، کبھی غلام۔ ایک جنگل میں پہنچے، باری عمر کی تھی، سواری مبارک کا رسا پکڑا ہوا ہے، نکیل پکڑی ہوئی ہے عمر بن خطاب نے۔ آگے سے ایک ندی آ گئی، نالا آ گیا، پانی چل رہا ہے۔ عمر بن خطاب ٹھہر گئے، جتی مبارک اتار کے نا کچھ چ۔ سبحان اللہ۔ فقیر آ گیا، درویش۔ سبحان اللہ۔ جنہاں حکومت چ رہ کے وی روپیہ نہیں کھادا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں تے حکومت ناز کردی عمر۔ گزر گئے۔ شام دی سرحد نظر آئی، فاتح فوج انتظار پئی کردی اے۔ عبیدہ بن جراح نواں سوٹ سوا تے کھلن، سواری مرزون عربی النسل گھوڑا، جیہدی کنڈ چوڑی تے اوندا قد لمبا، ناز نخرے نال ٹرن والا خریدی کھلن۔ پتہ ساڈا حاکم اے تے اوویں ہی ہوسی فقیر۔ جدوں تکیا نا تے صحابہ نوں کہن لگے، عبیدہ بن جراح، جیہڑی گل میں کیتی آ ویکھ لا، او اسے چولے چ آندا پیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او قمیص ہے، او سواری ہے۔ یار، ایڈے ایڈے کافر ہے بیٹھے ویکھن۔ ایہہ گل کر کے تے عمر جدوں پہنچے، سلام کیتا، ملے، جپھیاں پائیاں فوج نوں، سلوٹ نہیں مارا، جپھی پائی۔ سبحان اللہ۔ ایہہ سلوٹ کسے ہور دا طریقہ ہے۔ سبحان اللہ۔ ہاں، ایہہ ہتھ مارنا، تلوں پیر مارنا۔ یہ کسی اور کا طریقہ ہے۔ محمد عربی کے غلاموں کا یہ طریقہ نہیں۔ سینے نال سینہ لا کے مصافحہ وی فرمایا تے معانقہ وی فرمایا۔ گلے ملے، مبارکاں انہاں نوں دتیاں تے انہاں عمر بن خطاب نوں دتیاں۔ تے عبیدہ بن جراح عرض کیتی، حضور، کافر ہے بیٹھن، جناب دی زیارت ہے، تے آ حضور کپڑے پرانے، حضور مہربانی کرو اتارو، آ نویں کپڑے پاؤ، آ سواری گھوڑا شریف لؤ حضور، اینوں چھڈو، گدھا نوں چھڈ دیو حضور، تے آپ گھوڑے تے سوار ہو جاؤ۔ آپ نے فرمایا، عبیدہ بن جراح، خیر تے ہے تینوں؟ میں عمر لباس اتار دیاں؟ نہ۔ گدھا مبارک میرے رسول سواری کیتی، میں چھڈ دیاں؟ نہ، نہ، عبیدہ بن جراح، نہ۔ عمر جواب دتا، انہاں ترلے کیتے، ہتھ جوڑے بار بار، او وی تے حضور دے صحابی ہن۔ ایویں کھلے نا، حضور، حضور مہربانی۔ آخر عمر نے تسلیم کیتا، ٹھیک ہے، کپڑے بدلائے۔ انج دی حکومت تینوں تاں نہیں چاہیدی، انج دا حاکم تینوں تے نہیں چاہیدا؟ ہاں۔ خیر، عمر کپڑے بدلا کے نا گھوڑا تے بیٹھے تے او ناز نخرے نال ٹرا۔ اے ڈیرہ غازی خان جاؤ نا تے راجن پور تے مظفر گڑھ دے علاقے بکریاں ہن تے او ایویں نکری ٹور ٹردیاں ہن اس طرح۔ ہیں؟ او گھوڑا اوویں ٹردا۔ عمر صرف چار قدم ٹریا نا گھوڑا، عمر چھلانگ مار دتی۔ عبیدہ بن جراح نوں بلایا۔ فرمایا، عبیدہ بن جراح، ایہہ توں مینوں سواری دتی کہ شیطان تے بٹھا دتا؟ حضور، سواری ہے۔ فرمایا، سواری ہے، میں اتے باہندا گیا، میرے تکبر آنا شروع ہو گیا، نفس میرا آکڑ دے اندر بدلنا شروع ہو گیا۔ چل پرے، میں ایندے تے نہیں باہنا۔ تے جیہڑے اڈن جہازاں وچ، فرمایا، میں نہیں باہنا کپڑے اتے۔ فرمایا، میرے کپڑے لیاؤ پرانے۔ کپڑے، انہاں آکھیا، حضور جاندے کرو۔ فرمایا، نہیں، لیاؤ گے تے جاواں گا، نہیں تے میں مڑنا واپس۔ انہاں تلاش کیتے، عمر پرانے کپڑے پائے، سواری اپنی لئی، عبیدہ بن جراح نوں بلایا۔ یہ عمر کا فرمان سنو، عبیدہ بن جراح، اگر مجھے پاس نہ ہوتا کہ تو رسول کا صحابی ہے، یہ نسبت تجھے نہ ہوتی۔ جو معاملہ تم نے عمر سے کیا کہ کپڑے بدلوا دیے، سواری بدلا دی، اس جرم میں میں تمہیں یہاں لٹا کر زمین پر کوڑے مارتا، کوڑے۔ تمہیں نہیں پتا؟ عمر نوں عزت کپڑیاں تے سواریاں نال نہیں۔ عمر نوں عزت ملی ہے تو محمد کے اسلام سے ملی ہے۔ اساں عزت پائی اے تے اسلام نال پائی اے، کپڑے سواریاں نال نہیں۔ عمر اپنی پرانی سواری تے بہہ گئے، کپڑے پرانے پا لئے، سلطان بولیا اے، آکھو سبحان اللہ۔ آ درویش آکھے مجددا مرشدی سانوں کاسا دتڑا اتے تدبیر پروائی۔ ہو کی ہویا جے؟ سبحان اللہ۔ مولا حسین سبحان اللہ۔ کربلا گئے، مولوی نال لڑن کہ حاکم نال؟ دسو۔ حاکم نال۔ آپاں کاں نال لڑنے؟ اللہ ہدایت دے۔ میرے مولا حسین کے پورے کربلا کا یہ پیغام ہے کہ جس دین پر میں اپنا خون پیش کر چکا ہوں، اے نانا کی امت، خدارا وہ دین اپنی حکومت میں بھی لاؤ، اپنی تعلیم میں بھی لاؤ، تمہارے گھر میں بھی وہ دین ہو، تمہارا بچہ بھی نمازی بنے، بچی بھی نماز پڑھن والی بنے، تمہاری گھر والی کلام پاک کی تلاوت کرن والی بن جائے۔ اور معاشرے میں نظام اسلام قائم ہو، مرد ہون باحیا، بیبیاں ہون، پر اسلام کا بول بالا ہو، شادی ہو تو اسلام کے مطابق، غم ہو اسلام کے مطابق، تجارت ہو اسلام۔ سبحان اللہ۔ افسوس ہے، مولا حسین وی ناراض ہوندے ہون گے کہ ظالمو، جو دین میں بچا گیا، وہ دین پھر تم نے روڑھ دیا۔ ایک طرف نبی کی سنت ادا ہو رہی ہے شادی، اور دوسری طرف گانا بجایا جا رہا ہے، بیٹی ڈانس کر رہی ہے، گھر والی ڈانس میں مصروف ہے۔ گھر مسلمان کا ہے، قرآن سلیب پر پڑا ہے، اسی قرآن کے سامنے ڈانس ہو رہا ہے، اسی کمرے میں بیٹھے ہیں، اسی کمرے میں جھوٹ بولا جا رہا ہے جہاں قرآن پڑا ہے، اسی کمرے میں فلم چل رہی ہے جس میں قرآن پڑا ہے۔ قرآن کا حیا نہیں؟ کیا یہ وہی قرآن نہیں جس پہ حسین نے 72 دیا؟ بول۔ بے شک۔ خدارا قرآن دی قدر کر، تعلیم قرآن عام کر، تمہارا قدم قدم قرآن کے ساتھ۔ محبت حسین یہ ہے، فکر حسین یہ ہے، پیغام حسین یہ ہے کہ تمہاری بچی پردے میں ہو، نماز میں ہو، قرآن کی تلاوت میں ہو، تم باحیا بنو، باغیرت بنو، ہر مسلمان کی عزت کی حفاظت کرو۔ سمجھو کہ یہ میری بیٹی جا رہی ہے، یہ میری بہن جا رہی ہے، یہ میری ماں جا رہی ہے، یہ میری خالہ جا رہی ہے۔ جب نگاہ اٹھے تو نظریہ یہ ہو کہ یہ میری بیٹی جا رہی ہے۔ مسلمان کی عزت کی حفاظت کرو، قرآن کی حفاظت کرو، اپنے ملک کی حفاظت کرو۔ یہ لٹا جا رہا ہے۔ آنے والے دن، سال دو میں پتہ نہیں کیا بنے گا ہمارے ساتھ، ہمارے ملک کے ساتھ کیا بنے گا۔ خدارا لوٹ آؤ امت مصطفیٰ، لوٹ آؤ امت مصطفیٰ، پیغام حسین کے ساتھ کھڑے ہو جاؤ۔ آمین۔ وما علی الا البلاغ المبین۔